اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے ارشاد فرمایا لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے، فرمایا الرسول النبی الامی، فرمایا جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے۔ علماء نے لفظ امی دے بڑے ترجمے کیتے ہیں، اور حضرت علامہ مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ نے دا بڑا مٹھا جو ترجمہ فرمایا۔ آپ ارشاد فرماتے ہیں امی امی جو نکلے آئے ام دا مانی ماں ہے، کہ میں مکہ المکرمہ نو ام القرآن کیا جاندہ ہے، کہ میں سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے۔ فرماتے ہیں امی امی جو نکلیا، اللہ نے ارشاد فرمایا النبی الامی، آپ فرماتے ہیں دا ترجمہ بن دیں کہ او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی دیا سارے نبی ماں والے نے، وچ اللہ دا نبی عیسیٰ بھی ہے جنہ دا باپ کوئی نہیں ماں انہاں دی بھی ہے۔ عرض کی دیا سارے نبی ماں والے، پر جدو کملی والے دی واری آئی اللہ فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ یا اللہ لوگ اپنے نام نہ اپنے باپ دا نام لکھ دے، اسی اپنے باپ دا نام لکھ دے فخر کرنے آؤ۔ اللہ فرمایا پر کملی والا ماں والا نبی، عرض کی دیا اللہ انج کیوں فرما رہے ہیں؟ فرمایا جی میں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمینہ ورگی ماں کوئی۔ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ، جنہاں اپنی امی نال پیارے حضور دی امی دے تذکرے تے بولے سبحان اللہ۔ فرمایا النبی الامی، اے ماں والا نبی ہے۔ ہن میرا دل کردا میں دا ترجمہ پنجابی چ کراں، پڑھاں بھائی تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ نہ چکیو مت کہ تیرے کو شہید نہ ہوئے۔ بیٹھ جو جی، تسی بیٹھ جو ذرا، بیٹھ جو بھائی بیٹھ جو۔ اس بعد عاشق دا ترجمہ کر کے کہتا ہے اتباع جیچھا کوئی نہیں، اتباع جیچھا کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں، اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ او ماں جنو کملی والے دی ماں بنند شرم ملے آؤ، جدہ نائی آمینہ ہے، آمینہ دیتے نمانے نے، آمینہ دمانی امن والی، آمینہ دمانا ایمانت والی، آمینہ دمانا ایمان والی۔ لوگ اج کہندے نبی دے ماں پہ نے نبی دا کلمہ نہیں پڑھے آؤ، او نبی دے بچپن بھی سال کر گئے، نبی دے ماں پہ نبی دا کلمہ نہیں پڑھے آؤ۔ لوگ انہاں دے ایمان دے شک کر دینے، کہندے نے نبی دے ماں پہ ماذا اللہ علیہ باللہ مشرکین سان۔ میں رب دے قرآن نو پوچھے قرآن دس نبی دے ماں پہ کی شان ہے۔ اللہ نے قرآن جب فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ۔ لوگ کہندے نے نبی دے ماں پہ کلمہ نہیں پڑھیا، او معاذ اللہ مشرکین نے، پر رب دا قرآن کہندہ خبردار نبی دے ماں پہ نہ مشرکین آیا تھی ہوتے ساجدین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ۔ عظمت والدین مصطفیٰ، عظمت یاران مصطفیٰ، آستان علیہ شرق شریف، آستان علیہ چورا شریف، آستان علیہ سالیہ پر شریف۔ اچھا بولو سبحان اللہ۔ جدہ نائی آمنہ ہوئے
آمنہ دا مانا ہے ایمان والی. بھائی وہ بولے جڑا اپنی امی نو امی جی کہہ کے بلانا ہے. تسی سانو پرچیاں لکھ کے دے دیو آسی صاحب ماں دی شان سناؤ. نات خانہ نو کہندے ہو ماں دی شان سناؤ. کیوں؟ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. میں تو اس ماں دا ذکر کرن لگا ہوں جس ماں دا نام لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاتی ہے. جنہوں کملی والے دی ماں بنن دا شرف ملیا. ماما تے سارے دیاں بڑی عظمت والیاں نے. میری تے تہاڈی ماں دے قدمہ تھلے جنت ہے. لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈ دے لوگ کہندے نے کہ بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے. کیوں؟ ادھے کو لاہور ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے. یار جدے کل 10 مرلے دا پلاٹ لاہور ہوئے پنڈ کو 2-4 مربع زمین جدے کول ہوئے وہ بڑا امیر ہوتا ہے. تیری میری ماں کنی امیری ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے. ایڈی امیر ہے ساڑی ماں کہ دے قدمہ تھلے جنت ہے. تے تیری میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہوئی محمد دی ماں جڑی ہوئی کملی والے دی ماں. توڑے پنڈ چ انشاءاللہ مدرسہ بنے گا تے بچی قرآن حفظ کرن گے. میرے آقا علیہ السلام نے فرمایا کہ حافظ قرآن دے ماں باپ دے سر تے رب انج دے نور دے تاج پاوے گا قیامت نو کہ نبی پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے. تے اللہ فرمایا گا اے گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے. اے دا مطلب ساڑے مدرسے چھتے آسی صاحب دے مدرسے چھتے کوئی 3 سال چا بچہ قرآن حفظ کرے تو او دے ماں پہنو رب نور دے تاج پاوے. او مانو رب قیامت نو کیڑیاں شانہ دے گا او جدے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے. جڑا 3 سال چا حفظ کرے او دے ماں پہنو نور دے تاج تے جدہ پتر حافظ قرآن ہی نہیں صاحب قرآن بھی ہوئے. پھر اس ماں دیاں کیا شانہ. آج لوگ کہندے نے کہ نبی دے ماں پہ مسلمان نہیں معاذ اللہ علیہ باللہ نقل کفر نباشت. اور نبی دے ماں باپ دے ایمان تے شک کر دینے. یاد رکھیو پنڈ والیو یاد رکھیو بڑی یاد رکھیو جنہوں کدے زندگی چے ویکھو نہ کسے اللہ والے دی بے ادبی کر دے جڑا اللہ والے دی گستاخی کر دے سمجھ آیا کرو کہ اس بندے واسطے اللہ نے گمراہی دا ارادہ کر لیا. اللہ چاندہ ہی نہیں کہ بندہ جنت چ جائے. او دی پہلی نشانی یہ ہوندی ہے کسے اللہ والے دا بے ادب تے گستاخ ہو جاندا ہے. جنہوں اللہ گمراہی دا ارادہ کر لے جدے واسطے اللہ ہدایت دی ارادہ نہ رکھے جدے اللہ نے بلائی دا اور اللہ او دے واسطے خیر دا ارادہ نہ رکھے او دی پہلی نشانی ہے کہ او اللہ والے دا بے ادب تے گستاخ ہو جاندا ہے. جدو کسی نے ویکھو نا کہ نبی دے ماں باپ دا بے ادب ہے تے سمجھ آیا کرو اے اپنے ماں باپ دا بے ادب ہے. اور جنہوں اپنے ماں پیاں دے ادب دا نہیں پتا انہوں محمد دے ماں پیاں دے ادب دا کی پتا ہوئے. سنی ماما دے پتر جڑے اپنیاں ماما دا بھی حیا کر دینے محمد دی ماں دا بھی حیا کر دینے. اے سنی ماما دے پترانوں اللہ کریم نے شرف عطا کرتا ہے. اسی تے اس سبزی نو بھی قدو شریف کہنے ہاں جڑی ساڑے ماہی نو پسند آ جاوے. اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے ہاں. اگلا سنیے نبی کریم علیہ السلام نے ایک دن پچھنے لگوائے. جنہوں تو سی حجامہ نہیں کہندے لوگ آج کل حجامہ کران دے خون نکل دے. نبی کریم علیہ السلام نے پچھنے لگوائے حجامہ کرائے تو خون مبارک نکلیا. حضور علیہ السلام دے صحابہ نے خون مصطفیٰ کے برتن چ جمع کر لیا. سامنے ایک صحابی کھڑے حضور نے فرمایا ادھر انہاں دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد. نبی کریم نے انہوں نے خون والا پیالہ دے کے فرمایا اے میرا خون ہے تے انہوں لے جاؤ تے کسے ایسی جگہ رکھ کے آؤ جتے کسے دی نظر نہ پوے. اس صحابی تلیاں تے خون رسول اللہ کے رہی جا رہے. چک نمبر کنا جی چک پوار چک پوار والے ہو سیدزادے آئے ہاتھ چومے اساں پیار کیتا ادب کیتا. 15 صدیاں دے بعد جدے ویچ خون ہوئے سننی انہوں چوم لیندہ ہے. اس صحابی دی عظمت کو صدقے جاواں جڑا تلیاں تے محمد دا خون رکھ کے لے جاندہ ہے. اس سامنے ڈائریکٹ خون رسول دی شاجی زیارت کری جا رہے.
تھوڑی دور گئے نا تے خیال آیا میں تے رکھن آیا سا تے کتھے رکھاں صحابی نے ایک باری سجے ایک باری کھبے دائیں بائیں لہندا چڑھدا دکھن پاڑ ویکھیا کہ ایڈی پاک تے جگہ ہی کوئی نہیں جتھے نبی دا خون پاک رکھاں نبی دا خون تے بڑا پاک ہے تے یہ جگہ ایڈی پاک کیڑی ہے کتھے رکھاں میں تو نے تھے غزالی زمان ایک بڑا محبت والا نقطہ سنا کے جاواں آپ فرماتے ہیں کہ جدو اسرائیل نبی کریم دی روح نکال کے لے گئے نا تے جا کے اللہ دی بارگاہ چ روح محمد پیش کی تھی تے عرض کی تھی یا اللہ اے روح محمد اے کملی والے دی میں روح لے کے آیا تے انہوں کتھے رکھا یاد رکھے روحاں دے دو مقام نے بیٹا تھوڑی آواز کرے روحاں دے دو مقام نے ایک علیین تے ایک سجین علیین چ پاک روحاں سجین چ پلید روحاں اسرائیل نے عرض کی تھی روح محمد کتھے رکھاں علیین چ تے محمد دے نوکراں دیاں روحاں نے تے سجین چ محمد دے بے ادباں تے گستاخاں دیاں روحاں نے تے روح محمد اینوں کتھے رکھاں اللہ فرما اسرائیل میں کائنات چ ایڈی پاک جگہ کوئی بنائی نہیں جتھے محمد دی روح پاک رکھی جائے تے اسرائیل نے عرض کی تھی پھر انہوں کتھے رکھاں اللہ فرما جتھوں لے کے آیا نا اتھے ہی رکھیا بس ایک کو وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رہ سکتی ہے او محمد آئی وجود پاک جتھے محمد دی پاک روح رہ سکتی ہے اللہ نے اسے ویلے اپنے یار دی روح نو اپنے محبوب دے جسم میں لٹا دیتا اج صحابی نو خیال آیا پاک نبی دا پاک خون ہے ایڈی پاک جگہ کوئی نہیں کتھے رکھاں انہوں کتھے رکھاں اب میرے بال بیکھو پنڈ پوار والے چک پوار والے اس طرح کر کے نا صحابی نے اینج گردن چکائی اینج اے جڑے مرشد والے بیٹھے نو نا میری گل سمجھ آنی ہے بے مرشد نو سمجھ نہیں آنے اے تسی کدے اللہ والوں کو جاؤ نا شرک پور شریف جاؤ اے تسی پیران دی بارگاہ چ جاؤ کدھر بھی اللہ والے مرشد دی بارگاہ جا کے تو پریشانی کو سناؤ نا تے اللہ والے ایک باری اینج ضرور کر دینا اللہ والے انج پتہ کیوں کر دیں اے میں تو انہوں دس چلے ہیں کسی انہوں دسیا جنا صوفیاء فرماتے ہیں کہ جڑا دل ہے نا جڑا دل ہے اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تو ایسے کھڑکی چو ویکھی دے اللہ والے دی کھڑکی کھول گئی ہوندی ہے اساں اپنی اس کھڑکی دے اتے ہرس حوث جھوٹ فریب حسد لالچ غیبت دے پردے پالے نے سانو ایک کھڑکی جو نظر نہیں ہوتا اللہ والے وہ پردے ہٹا لے وہ ایس کھڑکی جھاتی مار کے تے اس جہان چ ویکھ لیندے نے صحابی رسول نے اس طرح کر کے نگاہ جھکائی تے دل وال ویکھ کے فرمان لگے اوئے عشق دیا مفتیا او کو فتوی ہی دیا میرے یار دا خون کتھے رکھاں ہن دل نے جڑا فتوی عشق دے مفتی نے دیتا نا صحابی رسول نے خون مصطفیٰ والا برتن لگایا اے انج کر کے لباں دے نال سویرے اٹھ کے نہ تے اپنے پورے علاقے دے علماء تے مفتیاں کو پوچھو کہ کیا شریعت مصطفیٰ وچ خون پینا جائز ہے وہ کہن گے نہیں جائز پر وہ پی گئے سبحان اللہ صحابی ہو کے پی گئے ادھا ترجمہ بابا بلے شاہ نے جب فرمایا آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا کہ جتھے چاہوے جھکا دے عاشق دسد نہ کعبہ تے نہ کربلا بے خدا کہ جتھے چاہوے جھکا دے عاشق دسد نہ کعبہ
دینا کربلا ویکھدا عشق دیاں رمضاں بھی اپنیاں تے عشق دیاں رسماں بھی اپنیاں اے زمانے دیاں رسماں تے رمضان دا محتاج نہیں ہوتا صحابی رسول نے پیالہ لگایا لبا دے نال تے خون مصطفیٰ پی کے جب حضور کو لائے نا تے نبی پاک دروں بے کے فرما دینے رکھ آئے ہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو او بیلیو بیٹھ دو بھائی میں نے پیچھے ساتھیاں نال بھی مخاطب ہون دیو بھائی حضور نے فرمایا خون رکھ آئے ہیں تے کہنے لگے یا رسول اللہ میں اوتھے رکھ آیا کسے دی نظر نہیں پہن لگی مسکرا کے سید عالم نے فرما تینوں کی لگتا مینوں نہیں پتا تو میرا خون پی آیا تے ہاتھ جوڑ کے کہندے نے یا رسول اللہ کی کردا ایڈی پاک جگہ نہیں ملی جتھے میں اپنے نبی دا خون پاک رکھ کے آواں تے یا رسول اللہ میں پی گیا اور نبی پاک نے یہ نہیں آکھیا کہ شریعت تے خون پینا جائز نہیں تو کیوں پی آیا ہے بلکہ نبی پاک نے پتہ کی فرمایا حضور نے فرمایا صحابہ کسی نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہے عرض کیتی سونیا بھی کھا دے قولین دے والی نے فرمایا جی نے دنیا تے ٹردا پھردا جنتی ہوئے میرے زیار نو ویکھ لے عرض کیتی کملی والے دا کمال کی ہے فرمایا نے محمد دا خون پی لیا ہے جدیاں رگاں جو محمد دا خون چلا جائے او تے دو تختی اگ حرام ہو جاندی ہے جگ پوار والے قرب و جواب پہ ہونے والے او جدیاں رگاں جو نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماپیاں دی کی شان آوے گی جنہ دا خون محمد دیاں رگاں چ دوڑ دا یا رسول نعرہ تحقیق حق جاری حیدری یا علی آستانہ علیہ چورا شریف زندہ باد اللہ اللہ کہ بن جان کے سارے کب تیرے ایک بار تو منہ تھی پکار اللہ یونس جا کے مچھی دے پیٹ اندر کہندا رہیا سی ہر دم پکار اللہ ابراہیم نے اللہ نو یاد کیتا ساری اگ بنائی گلزار اللہ منکر ویکھ کے ہوئے حیران لیاقت اللہ والیاں دا مددگار اللہ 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 جدے بیچ نبی دا خون آ جائے وہ جنتی ہے انہاں انہوں مچھلی دا ذکر کیتا انہوں مچھلی دا ذکر کیتا کہ یونس علیہ السلام مچھلی دے پیٹ چ گئے 40 دن مچھلی چ پیٹ چ گزارے تے مچھلی نے جدوں اللہ دے نبی نو پیٹ چو باہر نکالیا نا تے مچھلی نے عرض کیتی 40 دن تیرا نبی پیٹ چ رکھیا ہے مینوں کوئی انعام ہی دے اللہ فرمایا مچھلی ہے میں تینوں انعام نہیں دینا میں قیامت تک تیری نسل نو انعام دیواں گا یا لکھی فرمایا ہر حلال جانور ذبح کرو تے حلال ہوئے گا پر مچھلی تم بغیر ذبح دے حلال ہے مچھلی پکڑ کے کہتے ویکھی جے او دونوں طرف تو قدرتی طور تے حلال ہے انہوں چھری نال حلال نہیں کرنا پہندا ذبح نہیں کرنا پہندا اللہ فرمایا تو نبی نو پیڑ چ 40 دن رکھیا میں قیامت تک تیری نسل نو چھری نہیں لگن دینی او میں نو سچی دسیو جڑی 40 دن نبی نو پیڑ چ رکھے رب نو چھری نہیں لگن دیندا تے جن 9 مہینے محمد نو پیڑ چ رکھیا ہوئے رب اس ماں نو کو دوزخ دی اگ لگن دیندا اور اونچا بولو سبحان اللہ تسی دیہاتی بندے ہو میں بھی دیہاتی ہاں سویرے تسی ڈیرے تو جدو گھر جاندے ہو نا بابے وڈیرے تو شریف فرمانے تے تسی گھر جاؤ نا ڈیرے تو تے او دودھ دی ڈولنی پکڑ کے جاؤ تے جا کے گھر مائی صاحبہ نو دے کے کہو اے میں دودھ لے کے آئے تھے انہوں نا کاڑ لو گرمیاں دے دن دودھ خراب ہو جاندے جلدی جلدی نو کاڑ کے رکھ لو
تے ساڑیاں جڑیاں پنڈ دیاں مائیاں نے نا او جدوں دودھ کاڑن لگدیاں تے کاڑنی والا برتن جڑا ہوندا نا اونوں کلمہ پڑھ پڑھ کے 10 وار دھوندیاں نے 10 واری کلمہ پڑھدیاں تے او برتن دھوندیاں نے تے بابا وڈیرا پوچھے نا پنڈ دا ساڈا کہ اے بھانڈے نوں کلمہ پڑھ پڑھ کیوں دھونی ہے تے مائیاں پنڈ دیاں کہندیاں دودھ رب دا نور ہے نا اینوں میں جڑے بھانڈے چ رکھنا ذرا پاک کر کے رکھاں او پوار والیو مینوں سچی دسیو چک والیو او پنڈ دی مائی نوں پتا ہے دودھ رب دا نور ہے بھانڈے چ رکھنا ہے پاک کر کے رکھنا ہے تے رب نوں نہیں سی پتا میں اپنا نور کیڑی ماں چ رکھن لگا ہاں رب نے ماں کنی کو پاک کیتی ہوے گی او جدے چ رب نے محمد دا نور رکھیا ہوے گا جدے وچ رب نے محمد عربی دا نور پاک رکھیا او ماں رب کنی کو پاک کیتی ہور آسان کر دیواں سارے دی سمجھ چ آ جائے تسی سبحان اللہ بولے ہوئے نا بھائی میں تقریر پھر بھی کر جانی قبر چ کنے سوال نے سارے نوں پتہ ہے ویسے کنے نے بھئی 3 ہی نے 4 نہیں ہو جانے میں کچھ نہیں کہندا تانوں 3 ہی نے قبر چ کنے سوال نے سارے بولو کنے 3 سوال کی نے من ربک ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل اے جڑے بچے میٹرک چ پڑھدے نے یا 9ویں چ پڑھدے نے 10ویں چ 11ویں چ 12ویں چ پڑھدے نے اس ویلے فزکس دا پیپر ہوئے نا یا کوئی پیپر ہوئے تے رات نو واٹس ایپ دے اوتے او کویسچن پیپر لیک ہو جائے نا پتہ لگ جائے بچے نو کہ سویرے کویسچن پیپر ہونا ہے تے سوال ہونے نے تے محکمہ تعلیم پنجاب دا پیپر کینسل کر کے نا تے کہندے نے ہن کویسچن پیپر دوبارہ بنے گا کیونکہ بچے نو پہلے ہی پتہ لگ گیا کہ سوال کیڑے ہونے سن واٹس ایپ دے اوتے پیپر آ گئے لہذا ایک کویسچن پیپر کینسل ہو گیا ہن نواں بنے گا تے دوبارہ پیپر ہوے گا پتہ لگ گیا کویسچن پیپر لیک ہو جائے تے پیپر کینسل ہو جاندا ہے واہ مدینے دے تاجدارا 1500 سال پہلے میرے نبی نے قبر دا کویسچن پیپر ہی لیک کر دیتا آکھیاؤ میرے غلاموں قبر چ 3 سوال ہونے جے تے پھر کرم بالائے کرم کیتا کہ بھی دس دیتا سوال ہونے او کڈا بدبخت امتی ہو جڑا اجے بھی تیاری کر کے نہ جاوے اجے بھی تیاری کر کے نہ جاوے میرے نبی نے فرمایا قبر کے 3 سوال نے تے دسیا کیڑے فرمایا پہلا سوال ہونا مر ربک تیرا رب کیڑا ہے ایڈا بڑا سوال ہے کہ دوجے دی لوڑ ہی نہیں آکھیا ربی اللہ میرا رب اللہ ہے نال ہی دوسرا سوال آ گیا پوچھیا ما دینک تیرا دین کیڑا ہے آکھیا دین ہی الاسلام ایڈا بڑا سوال کہ تیجے دی تے لوڑ ہی نہیں سی رب بھی دس دیتا دین بھی دس دیتا تے نال ہی تیسرا سوال آ گیا آکھیا ما کنت تقول فی حق ھذا الرجل پنڈ والیو اجڑے بچے پڑھے لکھے نے انہوں نے پوچھ لو کہ کویسچن پیپر دے اوتے لکھیا ہوندا ہے کہ پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں یہ مطلب ہے دنیا دے کویسچن پیپر وچ پہلا سوال لازمی ہے پر قبر دے کویسچن پیپر وچ آخری سوال لازمی ہے نہیں تے پہلے 2 دے جواب ٹھیک دیتے سن بندے تے جنت پکی ہو جانی چاہیے سی پر 2 جواب دیتے جنت دی کھڑکی نہیں پئی کھلدی پر جو ہی تیسرا سوال آیا تے اکھیا ما کنت تقول فی حق ھذا الرجل ھذا الرجل ھذا میں نے ھذا اس میں اشارہ قریب ہے جڑی شے نیڑے ہوے ان کہندے نے ھذا تے قبر چ فرشتے پوچھدے نے جڑے کملی والے کھلوتے نے انہاں دے بارے تیرا کی خیال ہے انہاں حضرت شاہ جی پیر جی قبلہ ایتھے لوکی کہندے نے نہیں قبر چ نبی کیویں آ سکدے نے کتھے مدینہ کتھے پوار دا قبرستان تے ایڈی دوروں ایڈی قبر ڈونگی چ نبی کیویں آ گئے او کہندے نے ایک نبی کتھے کتھے کیڑی قبر چ جاوے زمانے چ لکھاں قبراں ایک ویلے بندیاں ایک نبی کیڑی قبر چ جائے گا اچھا پڑھے لکھے بیٹھے ہو تے سادے لوگ بیٹھے ہو بڑے دیہاتی بندے بیٹھے ہو گل دیہاتی انداز نہ سمجھا دیواں او جڑی قبر چ 2 فرشتے سوال کرن آئے نے او بھی تے 2 ہی نے تے جی او ہر قبر چ جا سکدے نے تے کملی والا نہیں ہر قبر کیوں بھائی 10 چک والے ہو او جڑے فرشتے سوال پہ کر دے نے او بھی تے 2 ہی نے نا تے جی او ہر قبر چ جا سکدے نے تے کملی والا نہیں ہر قبر چ جا سکدا پھر کہندے نے ایڈی دور مدینہ تے پوار دا قبرستان تے جڑم والے دا تے شرک پور دا تے او سیال کوٹ دا قبرستان تے نبی کتے جاوے
وہ کہتے ہیں ایڈی دوروں نبی کیویں آ سکدا ہے؟ اچھا یہ تو تسا سنیا کہ جڑے کولوں سوالاں دے جواب نہ دتے جان اودی قبر چ دوزخ دی کھڑکی کھبے پاسوں کھل جاندی ہے تے جڑا سوالاں دے جواب ٹھیک دے اودی سجے پاسوں جنت دی کھڑکی کھل جاندی ہے۔ اچھا بعض روایات وچ آندا ہے کہ دوزخ 7 زمین تو نیچے وے، بعض روایات تے جنت 7 آسمان تو اتے وے۔ عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا، یعنی سدرۃ المنتہا تو تھوڑا اگے جائیے تو پھر جنت شروع ہوندی ہے۔ ایڈی دور جنت تے قبر پوار دے قبرستان وچ تے کھڑکی کھل گئی تے جنت قبر چ آ گئی، کھڑکی کھل گئی تے دوزخ قبر چ آ گئی۔ مینوں سچی دسیو جیڑا رب ایڈی دور دی جنت قبر چ لیا سکدا ہے او رب آ مدینے کملی والے نوں نہیں قبر چ لیا سکدا۔ اس پینڈے پہ گیا تے پھر گل لمبی ہو جانی ہے، پر میں جو سمجھانا چاہ رہا قبر چ حضور آئے نا تے پوچھا ما کنت تقول فی حق ھذا الرجل، تے جڑا آیا نا کملی والے دا نوکر انہیں کہنا مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے ہے۔ انہیں کہنا میں تے شکر کیتا موت آئی حضور دی زیارت ہوئی، ساری زندگی اس اے اڑیک چ لگا رہا کہ حضور نو ویکھنا ہے۔ پوچھیا کون نے تے آکھیا میں انہاں دا غلام، میں کملی والے دا غلام۔ نال ہی جنت دی کھڑکی کھل گئی، موجاں لگ گئیاں۔ ایدا مطلب ہے قبر چوں جان چھٹی جدوں آکھیا میں کملی والے دا غلام ہوں، انجی جدوں حشر دا دیاڑا آنا ہے اللہ نے مینوں تھانوں پوچھنا کون ہو، اسا کہنا کملی والے دے غلام ہو، کہ اللہ نے فرمانا فری تو جنت دے دروازے کھول دیو۔ میرے محمد عربی دے غلام آئے نے، پتہ لگیا قبر ہوے یا حشر ہوے جان ادو چھٹنی ہے جدو کہنا میں کملی والے دا غلام آؤ، پر جدو سیدہ آمینہ دے حوراں دے جرمٹ کے آ جانا ہے اللہ نے فرمایا کون ہے، کہ سیدہ آمینہ نے فرمانا ہے کہ معاشر دیا مالکہ سارے جی دے غلام نے، میں اودی ماں میں اودی ماں ہاں، اور میں تے تو آکھیے محمد دے غلام ہاں تے اسی جائیے جنت وچ تے جڑی آکھے میں محمد دی ماں ہاں، پھر اب اس ماں نوں کیسیاں شان عطا کرے گا۔ تو آؤ میں تانوں ہن ہولے ہولے ایک دو گل میلاد دی سناواں تے پھر میں اجازت چاہواں، باقی گلاں انشاءاللہ تواڈے نال ہوندیاں رہن گیاں۔ نبی کریم علیہ السلام دی امی جان جڑے ویلے جوان ہو گئیاں، ادھر سرکار دی ابو جی مکے چ جوان ہو گئے۔ نبی کریم دے دادا جن فرماندے نے کہ رات میں کعبے دا طواف کیتا، فرماندے نے میں حرم کعبہ دے اندر لیٹ گیا، حتیم کعبہ دے اندر لیٹیا میرے خواب وچ ایک بابا آیا، کہن لگا عبد المطلب جدوں صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ، اتھے وہابی نبی مناف دی بیٹی آمنہ ہے اودے نال اپنے پتر دا رشتہ کر کے آؤ۔ فرماندے نے میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ۔ حضور دے دادا جی فرماندے نے آنکھ کھل گئی، اپنے پتر عبداللہ نو نام لے آؤ، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نام لے۔ فرماندے نے میں ٹریا ٹریا مدینے آیا، نبی کریم دے نانا جان حضرت وہاب بن عبداللہ کلبی دا مکان پوچھے آؤ، دروازہ کھڑکایا نبی کریم دے نانا جی باہر آئے، دیکھیا عرب دے سردار آئے نے، مکے دے چودھری آئے نے، کعبے دے متولی آئے نے، جڑے ویلے حق مکی دے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی، اگی رات ویلے کٹھیاں بہ کے پوچھا لاجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے، میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، پورے عرب دے اندر میرے پتر ورگا کسے دا سونا پتر کوئی نہیں، میں تیری بیٹی آمنہ دا رشتہ اپنے بیٹے لی لینا آیا ہوں۔ حضور دے نانا جی کہن لگے لاجپالا آمنہ آج بھی تواڈی کل بھی تواڈی۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، اودی برادری پوچھ دینے، کاروبار پوچھ دینے۔ فرمایا پوچھیا بھی کچھ نہیں، دے بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی کہن لگے لاجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دیواں، جیڑا بابا خان بھی جتھوں ملے ہیں 8 دیہاڑے گزرے ہو مینوں بھی ملیا،
بابا میرے خواب وچ آیا ہوئے پتہ چلیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراندا ہے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراندا ہے نبی کریم دے ماپیاں دا رشتہ 70,000 نبیاں دا دادا حضرت ابراہیم خلیل اللہ نے رشتہ کرایا ہوئے جڑے ویلے وقت تقاضے دے مطابق نکاح پڑھ دیتا گیا ہوئے نبی پاک دی امی جان دلہن بن کے مکے آ گئیاں ہوئے نوجوانوں نکاح 3 مہینے گزر گئے نبی کریم دے والد گرامی ملک شام دے وقت تجارت دا قافلہ لے کے جا رہے اچانک مدینہ چ گزر دیا بخار ہو گیا ہوئے نبی کریم دے والد گرامی 25 سال دی جوانی دے اندر حضرت عبداللہ دا مدینہ چ انتقال ہو گیا ہوئے اتھے مدینے والے نے قبر مدینے بنا دیتی سیدہ آمینہ انتظار مکہ دے پیاں کر دیاں نے ایک دن نبی کریم دے دادا جی رو دے ہوں گرے آئے آگے آمینہ دے سر دے ہاتھ رکھے آؤ فرمان لگے بیٹی آمینہ بیٹی صبر کرنا رو کے کہن لگیاں بابا کدا صبر کراؤ فرمایا بیٹی آمینہ جدیاں ڈیکاں کرنی ہیں انہیں اونا کوئی نہیں ساڈا عبداللہ جدائیاں دے گیا سیدہ آمینہ چیخ مار کے بے ہوشے ہو گئیاں جنہیں بھی رو دیاں رات بھی رو دیاں نے آوازاں مار دیاں وے عبداللہ کتنوں آ جاؤں اجے تے میں رج کے ویکھے آئی نہیں اجے تے میں رج کے گلاں بھی نہیں کیتیاں میاں صاحب فرماندے نے ٹر گئے نے دلدار دلاں دے پتنوں چکے محرام اجڑی بستی نظری آویں کنڈ دیتی جدی آرام اے دنیا ڈاڈی اے سیاں مڑے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤں محبوب جناں دے انہاں جون دے مر دے سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آئے ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آگے کپڑ دے پھڑ کے کہن لگے کعبے والے آؤ میں بٹیرا ہو گیا عبداللہ ٹک گیا میں صبر کر جاواں گیا یا اللہ یا نوجوان روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمینہ نو ایک پتر دے دے اودیاں بھی ادیاں ٹھڈیاں ہو جان میرے دل میں بھی سکون آ جائے کعبے چوں آواز آئی رونا تے دعا دلاں دا سکون پیا مانگنا ہے اساں آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوے گا ادھر نبی کریم دے دادا جی دعاواں کر رہے ادھر سیدہ آمینہ فرماندیاں اکھ لگ گئی بڑا سونا جا بابا میرے خواب وچ آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینا یا محمد دی ماں بننا والی ہے کہنے لگیاں بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی آدم علیہ السلام فرما دیا میری آنکھ کھل گئی فرما دیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے سے پھر نہیں آؤں میں حیران جڑے پتھر تے میرا قدم آؤں ہے فرما دیا میں نہ چب دائی نہیں فرما دیا میں قدم رکھنے آؤں پتھر بگل کے موم بن جاندہ ہے فرما دیا ہو رہا جب پتھران کی ہو گیا ایک نکجیا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ بگلنے آؤں محمد یا لین دے بڑیاں پگل جانا تکبیر سارے بولو مروی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق کہ قرآن سارا نبی دی سنائے کہ ملا نہ بننے جلی کی کرے او ولیاں دی قبرات فتوے شرک دے فیض آپ نہ پاوے ولی کی کرے اے منکر علی دائے قصور تیری ماں دائے حرامی جو ہوئے علی کی کرے نعرہ حیدری تم حد داگے حیدر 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 حیدر
سیدہ آمنہ فرما دیا پھر سونا میرے شکم میں چایا. اچھا جی آپ فرما دیا پھر درخت بھی جھک جھک کے سایہ کرن لگ پے, پتھر پگھلن لگ پے. بیٹا بیٹھ جو تھوڑے پیچھے دوست تنگ ہو رہے نے, بیٹا بیٹھ جو بیٹے. دیکھو نا انہاں نوں تسی بیٹا پریشان کر. سیدہ آمنہ فرما دیا پھر پتھر پگھلن لگ پے, جانور گلاں کرن لگ پے, درخت میرے تے سایہ کرن لگ پے. فرما دیا سکے درخت بھی ہرے ہو گئے, بے شمار سارے. آپ فرما دیا میں حضور دے معجزات ویکھے. آخر بارہ ربیع الاول دی رات آئی نا تے آپ ارشاد فرما دیا پھر سونا جدو آن دا ویلا ہویا تے فرما دیا 4 گرامی قدر حضرات. تو نبی کریم علیہ السلام دی والدہ فرما دیا پھر 4 عورتاں میرے کمرے چاہیاں. وہ آ کے میرے ارد گرد بیٹھ گئیاں تے سونا میری گودی چاہیا. فرما دیا خرج منی نور, پھر میں نور نو جنم دیتا. ایتے ہو گیا میلاد. میں نو کاری صاحب کہہ رہے سن آج میلاد شریف سنایو, میں حضور دی امی دی شان بھی میلاد والی ماں دا تذکرہ بھی سنا دیتا. ایتے بڑی لمبی چوڑی فرشتے ہونے, ایک دو فرمائشہ نے چھوڑیاں چھوڑیاں میں سنا دے ماں. اے مرزا صاحب کہہ رہے نے او گل سناؤ, حالانکہ اے میلاد او گل معراج والی ہے. جدو شب معراج جبریل آئے تے نبی پاک آرام کر رہے نا تے جبریل عرض کی دروازہ کھڑکایا, اللہ فرمایا نہیں. آکھیا آواز دیواں, فرمایا نہیں. کھنڈا کھڑکاواں, فرمایا نہیں. تے یا اللہ جگاواں کیویں؟ اللہ نے فرمایا چھت تے آ جا. چھت تے آیا تے اللہ نے فرمایا ففرج عن سقف بیتی, فرمایا ہن میرے یار دے مکان دی چھت چ سوراخ کر. جبریل جڑے ویلے سوراخ کرن لگے, اللہ فرمایا جبریل سوراخ ہوتے کریں جتھے میرے یار دا چہرہ ہے, جتھے سامنے میرے یار دا چہرہ ہوئے. عرض کیتی یا اللہ وجہ کی ہے؟ اللہ فرمایا جدو بچہ ستا اٹھدا ہے ادو ماں وے کے کہندی ہے سبحان اللہ, اماں وے کے کہندی ہے میں صدقے جاواں واگی جاواں. بڑا سونا پیا لگدا ہے. ماں نو بچے تے سب تو زیادہ پیار اس ویلے آندا ہے جدو بچہ ستا اٹھدا ہے. اللہ فرما جبریل میرے یار دے چہرے دے سامنے سوراخ کری. یا اللہ وجہ کی ہے؟ فرمایا ایتھے ماں تے ہے کوئی نہیں جڑی ستیاں ویکھیا کہ سبحان اللہ. فرمایا اج جدو میرا یار جاگے گا تے میرا ماہی چہرے تو کپڑا ہٹاوے گا, میں آپ ہی ویکھ کے کہاں گا سبحان الذی اسرا. بڑی پاک ہے میری ذات جن نے تیرے ورگا سونا بنایا. سبحان الذی اسرا, پاک ہے ذات جن نے تیرے ورگا سونا بنایا تو نو سیر کرائی. لو ایک کہتے ہیں آخر تو شیر پڑھ دیو, پڑھو کہ رل کے میرے سارے بھائی نہیں سارے ہاتھ نہیں کھڑ کے تے لہٰذا ہے کہتے ہیں اگلی باری پڑھا گے بھائی. اچھا جنہوں جنہوں حضور دی اڈیک لگی ہے نا کہ سرکار آمن میں حضور دی یادہ دیوہ بال کے بیٹھا ہوں, او بندہ ہاتھ کھڑا کرے. میں سارے انہوں نے کہتا جنہیں جنہیں حضور دی یادہ دیوہ بال ہے بس او بندہ بھائی. انہیں ایتھے ہی لہرا کے میرے نال پڑھئے یاد تیری دا دیوہ پالیا, یاد تیری دا دیوہ پالیا, یاد تیری دا دیوہ پالیا. ان آوی جا پلیل زلفا والیا, زلفا والیا. ان آوی جاؤ پلیل زلفا والیا. آوی آوی نا چرلاوی جان تیرے تو باری, تو جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری. آبی جان پلیل زلفا والیا. سہ بار چڑی کوٹھے تے
کہ میں اتری سیواری ان کے آجا کملی والیا پوچھتے ہوتے میں ہاری آ بھی جا پلے ظلمان میں پھر کدے آواں گا پھر سناواں گا میں بھائی او جنگ دے علاقے فیصل آباد سمندری تو اگے پہنچنا ہے تو وہ سفر بھی بڑا ہے 1 بجے دا وعدہ کیتا سی کہ ایتھے بج گئے میں اوتھے پہنچ جا 2-2:30 بج جانے نے اوتھے وچوں کہ محفل نبی پاک دے ذکر دی ہو رہی ہے اللہ تعالی حاضری قبول اچھا جی محمد رضوان صاحب 10 چک والے میرے لندن دے اندر میزبان ہوندے نے اللہ انہاں دی والدہ نوں صحت کاملہ دے انہاں دے دادا جی نوں بھی صحت کاملہ عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین انشاءاللہ مدرسے دا کام بہت جلدی شروع ہو جائے گا جی انشاءاللہ بہت جلدی شروع کر دیتا ہے اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی پاک دو صدقہ ساڑی ازرنا حاضری قبول فرما